جائے گا کیونکہ تو اپنی متی نو شامل کیتا ہوئے جدوں قرآن نو پڑھدے ہویا سندے ہویا رب العالمین جل شانہ دی مرضی وچ رکھے سنے گا منے گا اللہ تیری زندگی نو پاک فرما دے سبحان اللہ اللہ اکبر کبیرہ کے دل کان توجہ فرما شیخ سری سکتی رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں رب ہر وقت آپ سرکار ہوندے ہیں غلام بول کر دے خدا دے بندے ہو کی بجائے آپ ڈردے اور ویلے ہوندے رہندے ہو آپ کہنے سجنا کی پوچھ دیو تے کی توں دساں آپ فرماندے ہیں رب میں اس واسطے رونا میں رب دا قرآن بھی پڑھدا ہاں تے نماز بھی پڑھدا ہاں اللہ تو حق جاندا ہاں ایک فکر مینوں پیندی ہے کیڑی فکر ہے آپ فرماندے نے میں تے اس وجہ تو ڈرنا ہاں قیامت والا دن ہوے گا افراد تفرید عالم ہوے گا میں اس وجہ تو ڈرنا ہاں مینوں اپنے رب تو شرم تے حیا آندی ہے کہ میں اپنے رب دے سامنے کیویں پیش ہوواں گا جویں رب رسول دی برکات دے اندر جھکڑ دا کسی نبی دے یار جویں اپنی زندگی بسر کر رہا ہے میں اپنی زندگی بسر نہیں کیتی ہے ایویں زندگی جویں نبی دے یار خدا دے کیڑی زندگی جویں نبی پاک دے یار جناب سیدنا صدیق اکبر پاک جناب عمر پاک مولا علی پاک قربان جاواں حضور دے سارے پاک صحابہ جویں زندگی بسر کرتے رہے نبی پاک دے یاد نبی پاک دے یاد صحابہ تابعین تبع تابعین اللہ دے کامل ولی ان آپ سے پاک ولی نسبت رکھے پاک نسبت اپنے دل دے اندر رکھ دے ہویا رو رہے ہیں اگر میں چنگا کم کراں گا چنگا کم کر دے ہویا پھر بھی ڈردا ہاں کہ اللہ مینوں کچھ نہ لے دے ہن اساں ویکھنے آئے تو تے میں جناب والا تو کمداریاں کردیاں تے کم کردے ہیں زندگی دے معاملات دے اندر کوئی نوکریاں کردیاں دغا بازیاں کردیاں اساں ناپ تول